जितनी गर्मी दे विच दोस्त अहबाब सारे बर्दाश्त करके बैठे ने अल्लाह बेबहा अजर अता कर गर्मी दे विच बाहां दा बेबहा अजर अता कर राजस्थान दा बेबहा अजर अता कर अल्लाह जितने कन्या हैं समामी अजो अज माफ फरमा इतना थोड़े इतना थोड़े इतना थोड़े सियाई दा नाम ना रहे अल्लाह दिली सारी को पाक फरमा दे सोने रसूल पाक दे हुक्म ते चलन दी तौफीक दे अंदर बहुत ही ज्यादा सजा ते अमर फरमा اللہ جبرن جی نے امر فرما برائی تو ہو اللہ اسا اپ ہی تیری درگاہ قاضی کرے نے کہ سارے دل کو این منور فرما کہ سب کہیں اندھاری جہاں دے وچ روشنی دی لوڑ نہ پوے اللہ نور اللہ نور فرما تمام معاف کر قصور فرما تکلیفاں دور فرما اللہ اولاداں دی لوڑ والے اولاد عطا فرما بیٹے دی لوڑ والے کو بیٹے عطا فرما رزق دی لوڑ والے کو رزق عطا فرما جائے مکان دی لوڑ والے کو جائے مکان عطا فرما اللہ مجھے مالے جتن تمام کو خوشحال فرما سونے رسول پاک دی عظمت والے ذکر دے اندر جتنے دوست احباب شریف ہیں تمام دے صغیرہ کبیرہ کو عطا فرما سونے رسول پاک دی رحمت دی چھاں تا حیاتی اور قبر حشر دے اندر اللہ تا محشر حساب کتاب تک اللہ سب کو امن امان فرما کاج ہوئے بے بہا کاج ہوئے نیکے دا راج ہوئے سرکار دے نیک نال لکھا دے کروڑا راج ہوئے دعائیں کبھی تو میں راضی رسول تھی میں ربے پھر برم آتا خیر رحمی اللہم صلی اللہ علیہ وسلم نبی علمی باری باری اللہ علیہ وسلم आवे कमाले की कशफा اللہ بابت بابت محفل دے اندر سن سن پاک دی عظمت والی محفل دے اندر
تمام حاضرین دی حاضری قبول تو میرا دی رسول کی تکلیفاں دور تین پریشانیاں دور تین بیماریاں شفا تو نام سے کوئی خوشحال ملے بے اولاد کو اولاد ملے جن کو بیٹے دی لوڑے بیٹے ملے جس کی لوڑ والے کو رزق ملے اللہ تمام کو قبول تو میرا دی رسول کی رب فرمایا من خیر الرحمین اللہ صلی اللہ علیہ وسلم نبی امی باج میں بات صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ. Thank you.